من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. آمنت بالله صدق الله مولانا العظيم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پیر مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے آنگن لا تعداد بے حد و حساب درود و سلام ہو بڑے ہی احترامات دلائق میرے بزرگوں عزیز ساتھیوں نہایت ہی احترامات دلائق میری معززات اسلامی ماں و بہنوں اور سامعین و حضرات، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے برداشت اور عفو درگزر دے حوالہ دے نال انشاءاللہ تذکرہ کرانگا۔ رب ذوالجلال کولو دعا ہے رب کائنات مینو صحیح معنی اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرما دے اور گناہگار دے سمیت اللہ سب نو انہاں باتاں تے عمل پیرا ہون دی بھی اللہ توفیق عطا فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی مسلمان واسطے اسوہ حسنہ ہے، اور جیڑا انسان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھ لیندا ہے اور آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت نو سمجھ کے اپناوندا بھی ہے،
او انسان اس دنیا دے اندر بھی کامیاب اور کامران ہو جاندہ ہے، اور آخرت دے اندر بھی رب ذوالجلال ایسے انسان نو معاف فرما کے جنت دا داخلہ عطا فرما دیندے نے۔ اور زندگی دے اندر انسان دے بڑے مراحل پیش آندے نے۔ اگر کسی موقع تے انسان دے سامنے او دے خلاف بات کیتی جائے اور انسان اس خلاف بات نو برداشت کر لیندا ہے تو انسان مقام حاصل کر لیندا ہے، وگرنہ تساں دیکھیا ہوئے گا جڑا انسان برداشت نہیں کرتا کامیاب بھی نہیں ہو سکتا۔ اے نقطہ سمجھے آجے۔ دیکھو جڑا انسان آج کامیاب دنیا تے نظر آ رہے ہیں وہ برداشت بھی کر رہے ہیں، چاہے وہ کیڑا بھی سٹیج ہوئے۔ اس واسطے اس دور دے اندر خدا نہ خواستہ اسی دین اسلام دے متعلق بے شمار لغو باتاں اور اے دے متعلق پروپوگنڈے اسی برداشت کر رہے ہیں، اور ساڈے اتے اے حکمران مسلط نے اگر کوئی ظالم ہے تو اسی انہوں بھی برداشت کر رہے ہیں۔ اگر ساڈے گھراں دے اندر کسے نہ کسے طریقے دے نال سود دا معاملہ ہے تے اسی انہوں بھی برداشت کرنے ہیں۔ ساڈے گھراں دے اندر ظلم و ستم دی وبا جاری ہے، اسی انہوں بھی برداشت کرنے ہیں۔ افسوس حتیٰ کہ تساں ویکھیا ہے جڑا اسی کام نہیں کرتے او دا ٹیکس بھی سانو پیندا ہے، اسی او بھی برداشت کرنے ہیں، پر افسوس اسی برداشت نہیں کرتے تے اپنے والدین دی بات نو برداشت نہیں کرتے، اپنے بڑے بھائی دی بات نو برداشت نہیں کرتے۔ اور دعا کرو اللہ برداشت پیدا کرن دی توفیق عطا فرما دے۔ اور اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو پڑھیے اور آقا دی سیرت تے غور کیتا جائے تے رب ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ السلام او محبوب آقا نے کہ آقا علیہ السلام نے ساری زندگی دشمناں دے تانے بھی برداشت کیتے نے، میرے آقا علیہ السلام نے ویریاں دے مینے بھی برداشت کیتے نے، اور اونا دے حق دے اندر نرمی ہی اختیار کیتی ہے۔ اور تائیں تے رب ذوالجلال نے قرآن اندر اعلان فرما دیتا ہے، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرماتے ہو نا، اللہ فرماندے نے والقاظمین الغیظ والعافین عن الناس، فرمایا سونے اعلان فرما دیو جیڑا بندہ غصہ پی جاندہ ہے تے لوگاں دے قصور نو معاف کر دیندا ہے، اللہ فرماندے نے عن الناس واللہ یحب المحسنین۔
رب ذل جلال اعلان فرما رہے نے جڑا بندہ دوسرے دی غلطی نو معاف کر دیندا ہے اپنے غصے نو پی جاندا ہے اللہ ذل جلال ایسے بندے نال محبت کر دینے اور تائیں تے میں حدیث اندر پڑھ رہا سا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبد القیس رضی اللہ تعالی عنہ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے تشریف فرمانے تے آقا فرماندے نے اے عبد القیس تینوں پتہ ہے اللہ تیرے نال کیوں محبت کر دینے اللہ دے نبی فرماندے نے اے قیس تینوں پتہ ہے اللہ تیرے نال کیوں محبت کر دینے تے حضرت عبد القیس فرماندے نے سونیا نبیاں مینو دسیا جائے اللہ میرے نال کیوں محبت کر دینے تے آقا سلام فرمان دینے اے میرے صحابی تیرے اندر دو خصلتاں ایسیاں پائیاں جاندیاں نے تیرے اندر دو وجوہات ایسیاں پائیاں جاندیاں نے پہلی گل اے کہ تیرے اندر برداشت چیز پائی جاندی ہے تیرے اندر برداشت پائی جاندی ہے اور دوسرے نمبر فہم و فراست دا تو مالک ہے میرے آقا علیہ السلام فرمان دینے اینا دو وجہ اللہ ذل جلال تینوں اپنا محبوب بنا لیا ہے رب نے تینوں اپنا محبوب بنا لیا ہے اللہ تیرنا پیار کر دینے اس واسطے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرمان دینے میری امت دا بہادر ہو انسان ہے آج ویندے ہو نا آج بڑا دنیا تے چرچا ہوندا ہے آندے نے فلانا بندہ بڑا بہادر ہے او بندہ بڑا باڈی فلر ہے او بندہ بڑا طاقتور ہے او دوستاں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے تے صحابہ دے کولوں میرے آقا پوچھ دے جا رہے نے آقا فرماندے نے میرے صحابہ مینوں اے تے دسو نا کیڑا بندہ بہادر ہے آقا علیہ السلام دے صحابہ دس رہے نے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اے دنیا دی طاقت رکھن والا بندہ بہادر نہیں ہو سکدا آقا فرماندے نے او بہادر او بندہ جیڑا بندہ غصہ آندا تے غصے نو پی جاندا ہے اللہ اللہ آویندے ہو نا اگر بندہ غصہ آندا تے غصے دی حالت دے اندر کتے بندہ اپنی جان دا نقصان کر دیندا ہے آویندے ہو نا آئے دن فیس بکاں بھریاں پیاں نے اخباراں چلدیاں نے جناب اللہ اکبر صبح تے شام سے بات دنال بازار گرم ہے اللہ اکبر کوئی غصے دنال اپنی ویڈیو پہلا ریکارڈنگ کرا کے دنیا تے شائع کر دیندا ہے میں اس غصے دی وجہ تو اے جناب کوئی عورت اپنی ویڈیو جاری کر دی ہے میں اپنے ماں باپ دے دکھ دی وجہ تو او مینوں سہولت فراہم نہیں کر رہے او مینوں برداشت نہیں کر رہے لہذا ہے میرا پیغام ہے میں اس دنیا تو جا رہی ہوں اللہ میری توبہ او شیطان تے چاہندا یہ وے او شیطان تے آندا یہ وے او شیطان تے انسان دا ہے ہی ویری ویری ہے او آندا ہے او اگر تو ایٹ کوئی ماردا ہوندا جواب تو پتھر نال دینا ہے پر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس بات نو واضح بیان فرما دیتا ہے آقا فرماندے نے تواڈے اندر بہادر ہو انسان ہے آقا فرماندے نے جیڑا اپنے غصے نو پی جاندا ہے او دوستاں آویندے ہو نا اج ساڈے گھراں دے اندر برداشت ختم ہو گئی پائی اپنے پائی دی بات نو برداشت نہیں کردا ہائے ساسا اپنی نو دی بات نو
برداشت نہیں کر دی. اللہ اللہ باپ اپنے بیٹے دی گفتگو نو برداشت نہیں کردا. حتی وجہ کی ہے اللہ ذوالجلال دی قسم ہے اگر نبی دی سیرت نو اپنا لیا جائے تے اللہ ذوالجلال دی قسم ہے آقا علیہ السلام دا فرمان ہے جیڑا بندہ برداشت حاصل کر لیندا ہے او دنیا تے عزت پا لیندا ہے, او عزت مقام پا لیندا ہے. اللہ اکبر. انجی نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج تشریف فرمانے آقا علیہ السلام تشریف فرمانے تے ایک یہودیاں دی جماعت میرے آقا علیہ السلام دے کول آ جاندی ہے. آ ویندے ہو نا اج تے سانو کوئی بندہ غلط گل کرے اسی تے برداشت ہی نہیں کر دے. اگر سانو کوئی ذرا کو مندہ بول جائے اسی تے او دے بدلے لین واسطے تیار ہو جانے ہاں. اج سانو کوئی بندہ ذرا کو ٹاچر کرے اسی او دے دشمن بن جانے ہاں. اج ذرا کوئی بندہ بد کلامی کرے اسی او دے ویری بن جانے ہاں. آ ویکھ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے اندر او یہودیاں دیاں باتاں بھی برداشت کیتیاں نے. میرے آقا علیہ السلام نے اپنے دشمناں دیاں باتاں بھی برداشت کیتیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے او لوگاں دے زبان چوں نکلے تیر بھی برداشت کیتے نے. اللہ میری توبہ اور میں پھر کیوں نہ گا اگر میرے آقا طائف دی وادی اندر گئے نے تے اوتھے بھی آقا علیہ الصلوۃ والسلام نے اونا کافراں دے پتھر برداشت کیتے نے تے نال حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے تے آقا علیہ السلام دے سامنے آندے نے سونیا نبیام اسا اینا دے کولو کوئی مطالباتیں نہیں کیتا اسا اینا کولو کوئی چیز تے نہیں منگی اسا سونیا اینا دے سامنے دین اسلام دا پیغام ہی تے پوچھا دیتا ہے. اللہ اکبر. تے سونیا ہاتھ چکو تے بد دعا کر دیو. اللہ اکبر. صحابی بڑا خوش ہے آمدہ نبی ہاتھ چکے نے اللہ اکبر ہونے تے ہونے سو جان گے انہیں برباد ہو جان گے پر میں صدقے تے قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج ہاتھ چکے نے تے آقا فرماندے نے اللہم اہد قومی اللہم اہد قومی فإنہم لا یعلمون. آقا علیہ السلام دعا پہ کر دینے تے صحابی آمدہ سونیا میں آکے ناک اندر بد دعا کر دیو او دوستان میرے آقا فرمان دینے سونیا میں بد دعا کر نہیں میں دعا کرنا آیا میں دعاواں کرنا آیا. ویکھ پھر میں کیوں نہ کہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگاں دے پتھر بھی برداشت کیتے نے آقا نے پھر بھی مندہ نہیں بولیا. میں صدقے جاواں میرے آقا نے اپنے جسم تے کوڑے برداشت کیتے پھر بھی مندہ نہیں بولیا. میرے آقا نے اپنے کھانے وچ زہر پایا آقا پھر بھی مندہ نہیں بولیا. میرے آقا دے جسم تے اوجریاں سوٹیاں گئیاں آقا نے پھر بھی مندہ نہیں بولیا. میرے آقا دیاں کر بیٹیاں نو ہائے طلاقاں دے دیتیاں آقا نے پھر بھی مندہ نہیں بولیا. میرے آقا دے رستے دے اندر ہائے کھو دے گئے آقا نے پھر بھی مندہ نہیں بولیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو نعوذ باللہ پاگل آکھیں گیا آقا نے پھر بھی برداشت کیتا. میرے آقا نو مجنون آکھیں گیا میرے آقا نے پھر بھی برداشت کیتا. میرے آقا نو بیٹے فوت ہون دے تانے بھی دیتے میرے آقا نے پھر بھی برداشت کیتا. اون دی وجہ کی ہے اللہ فرمان دینے والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین.
میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت بڑی پیاری ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام موجود نے تے ایک جناب جماعت آ گئی یہودیاں دی. اللہ اللہ تے آ کے پتہ کی آندے نے اللہ اکبر. میرے آقا علیہ السلام دے سامنے آئے تے آ کے آندے نے السلام علیکم. اے دا معنی ہے تو اسی برباد ہو جاؤ. نعوذ باللہ استغفر اللہ. اتنے سخت جملے. اللہ میری توبہ. آمدے نے السلام علیکم تسی برباد ہو جا تواڈے تے موت واقع ہو جائے. میرے آقا علیہ السلام نے جملے سنے نے تے آقا نے بھی ایک جواب دیتا ہے. اللہ اکبر. تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے تے آقا علیہ السلام نو اے یہودیاں دی جماعت نے اے آ کے الفاظ کہہ دیتے نے او دوستاں میری تے تیری ماں او غیرت مند ماں او دوستاں اج کوئی ماں برداشت نہیں کر دی میرے پتر نو کوئی مندہ بھول جاوے. اج کوئی بیوی برداشت نہیں کر دی میرے خاون نو کوئی گالی کٹ جاوے. اج کوئی بیوی برداشت نہیں کر دی میرے خاون نو کوئی مندہ بھول جاوے. پر میں صدقے تے جاں قربان جاواں اما عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا ایسی باہمت غیرت والی ماں ہے. اللہ اکبر. اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی اس موقع تے پردے اندر موجود نے تے اونا دے کان اندر آواز پہ جاندی ہے آئے میری تے تواڈی اما جان کو ریا نہیں جاندا. آئے میرے نبی نو آئے میرے سر دے تاج نو کون ہوندا آکھے تیرے تے موت واقع ہوئے. کون ہوندا میرے نبی نو آکھے تو برباد ہوئے. تے اما جی نے جو دوبارہ پھر جواب دیتا ہے اللہ اکبر. جدوں نہ کیا کہنا السلام علیکم اے محمد تیرے تے موت واقع ہوئے تے اما جی فرما رہی نے والسلام علیکم ولعنکم اللہ. اما جی نے جواب دے دیتا ہے او ظالمو تواڈے تے موت واقع ہوئے تسی برباد ہوو. ولعنکم اللہ اللہ دی لعنت تواڈے تے جائے. میں صدقے تے قربان جاواں اے بات جیڑی ہے یہودیاں تک بھی پہنچ گئی ہے میرے آقا دے کنا تک بھی پہنچ گئے نے. اے بات پہنچ گئی ہے تے آقا فرماندے نے نہیں عائشہ پیاری ہے اے بات نہ کرے جملے نہ کہے. تے حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی دوستا برداشت دی بات ہو رہی ہے. اما جی عائشہ صدیقہ نو میرے آقا نے منع فرما دیتا ہے وہ جی بات نہیں کرنی. تے اما جی عائشہ دردی آواز نلاندیاں نے ہے دکھ پری آواز نلاندیاں نے سونیا تانوں نہیں پتا اینا کیڑے جملے دہرا دیتے نے. تے آقا فرماندے نہیں عائشہ پیاری ہے ہاں تینوں تو اگر جواب دے دیتا ہے تو نہیں سنیا کہ میں جواب کیڑا دیتا ہے. آقا فرماندے نے میں آکھے عزیز اینا کہ والسلام علیکم نعوذ باللہ تو برباد ہو جائے. تے آقا فرماندے نہیں ہے پیاری ہے میں بھی تے ایک جواب دیتا سی علیکم علیکم او جو تسا آکھیا ہے او تواڈے تے آ جائے تواڈے تے مسلط ہو جائے. اوے پتہ اے لگدا پیا آقا نے جواب بھی دے دیتا ہے نرمی دے نال دے دیتا ہے. اللہ اکبر. تاکہ کسے نو غصہ بھی نہ لگے دکھ بھی نہ پہنچے. اللہ اللہ. میرے آقا نے پوری زندگی اپنے صحابہ نو سکھایا تے برداشت سکھایا اپنے گھر والے نو سکھایا تے برداشت کرنا سکھایا ہے. ایک دن نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम आका तशरीफ फरमान है। आका मस्जिद नबवी अंदर बैठे ने ते एक बद्दू मेरे आका दे करीब आया ते बड़ा बेअदब अल्लाह मेरी तौबा गुस्ताखाना अल्फाज इस्तेमाल करदा पिया। मेरे आका नू इंज वेखिया मस्जिद नबवी दे अंदर ते अपना जनाब अपनी ऊँटनी इंज मस्जिद दे सेन विच ही बिठा दिती है ते आके बड़े दबदबे नाल आंदा है ओ मैनू दसो ते सही ना मन मिनकुम मुहम्मद ओ तुहाडे चो मुहम्मद कौन है? सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हें अपनी ऊँटनी मस्जिद से बिठाई है ते आके आंदा मैनू दसिया जाए मन मिनकुम मुहम्मद ओ तुहाडे चो मुहम्मद कौन है? बड़ी गुस्से भरी आवाज है अल्लाहु अकबर। सहाबा करीब ने, सहाबा नू गुस्सा आ गया एक ऐसा बंदा है आका इस्लाम नू दे मुतल्लिक पुछदा जांदा है हत्ता कि एक सहाबी ने दसिया कि ओ मुहम्मद बैठे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। वेखो जरा गौर करो मस्जिद के अंदर ऊँटनी भी बिठा दी आका दे नाल बड़े सख्त लहजे नाल बोलिया भी है आका दा पूछिया भी है आका दे करीब आ गया ते आके आंदा सोनिया अल्लाह अकबर। मेरे आका दे करीब आया ना ते आके आंदा मैं तेरे नाल गुफ्तगू करना चाहना ते आका फरमांदे ने कर ले मेरे नाल गुफ्तगू केड़ी करनी आ? उन्हें आख्या मैं सवाल करांगा सख्त ते सख्त सवाल करांगा ओ तू मेरी गल दा गुस्सा ते नहीं करेगा? आका नू कह रहा है ते आका इस्लाम फरमांदे ने ना ना तू मेरे को सवाल करते सही ना मैं तेरी बात दा गुस्सा नहीं करांगा। अल्लाहु अकबर। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने ए बंदा आने वाला आंदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेनू तेरे रब दी कसम है तू अल्लाह दी कसम उठा के आख वाकई तू रब दा नबी है। अल्लाहु अकबर। ते आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल बड़ा सख्त लहजे नाल बोलदा जा रहा है तू अपने रब दी कसम उठा दे सही ना अल्लाह दी कसम उठा के आख तू वाकई रब दा नबी है। अल्लाहु अकबर। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल बड़ा सख्त लहजा है पर आका अलैहिस्सलाम दा बड़ा नरम लहजा है। आका ने बर्दाश्त दी इंतहा कर दी है। आका फरमांदे ने हाँ मैं अल्लाह दा सच्चा नबी हां। फिर आंदा ए मुहम्मद तेनू तेरे रब दी कसम है दस ना तेरे ते 5 नमाज़ां फर्ज होइयां ने वाकई रब वल्लों फर्ज होइयां ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हाँ रब्बे जुल जलाल ने मेरे ते 5 नमाज़ां फर्ज फरमा दित्तियां ने। दीगर सवाल करदा गया हत्ता कि मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इंदा सख्त लहजा गौर नहीं कीता बल्कि अपने आका ने मेरे आका ने जवाब दिते ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सारे जवाब नरमी नाल सुनदा रहा ए सख्ती नाल बात करदा रहा हत्ता कि मेरे आका अलैहिस्सलाम दी नरमी नू वेंदा ते आंदा सोनिया अपना हाथ अगे करो ना। मेरे आका ने हाथ अगे कर दिता ते रब्बे जुल जलाल दी कसम है मेरे आका ने प्यार ना हाथ अगे कीता। इस आने वाले ने इस सख्त लहजे नाल गुफ्तगू करने वाले ने इंज मेरे मुस्तफा ते हाथ उत्ते हाथ रखे ते कलमा पढ़ के मुसलमान हो जाता है। ओ पता ए लगदा पिया वल काज़िमीन अल गैज़ा वल आफ़ीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। मेरे आका अलैहिस्सलाम तशरीफ फरमाने ते एक बंदा मेरे आका अलैहिस्सलाम दे कोल आ जांदा है। मेरे आका अलैहिस्सलाम दे गल पाक अंदर इंज उन्हें चादर पा दी है। और दोस्त जरा गौर ते करना आज तेरे मेरे वास्ते कोई बंदा खड़ा हो जाए ते ओदे मुकाबले वास्ते भी ते बंदे उठ पैंदे ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे ओने कपड़ा गल विच पाया
تے میرے آقا مسکراندے جا رہے نے۔ او دوستا سانو غصہ چڑھدا ہے پر آقا دی برداشت دی انتہا ویکھ لے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو انج وٹ دیندا جا رہا ہے، گردن تے کپڑا چاڑیا تے وٹ دیندا جاندا ہے تے نالے آندا محمد صلی اللہ علیہ وسلم جڑا مال غنیمت تواڈے کول موجود ہے او دے وچوں مینوں کچھ حصہ عطا کر دیو نا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرا رہے نے تے صحابہ سامنے جمع نے تے اللہ اکبر صحابہ ذرا چڑھائی کرن لگے، آقا نے روک دیتا ہے۔ آقا علیہ السلام نے اشارہ فرما دیتا میرے صحابہ مال غنیمت دے وچوں اینو بھی حصہ عطا کر دیو۔ صحابی آندے نے اینی بات آقا نے فرمائی ہے، اینے آقا اسلام دے گل وچوں کپڑا چھڑ دیتا ہے، جدوں کپڑا گل وچوں نکلدا تے گل پاک اندر نشان پہ جاندے نے۔ او دوستا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے برداشت دی انتہا کر دیتی ہے، انجی میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف جا رہے نے، جلدے جا رہے نے، آقا تشریف فرمانے رستے دے اندر آقا سفر کرتے جا رہے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی ویکھیا ایک بی بی قبر تے بیٹھی ہے، ہائے قبر تے بیٹھ کے تے روندی جاندی ہے۔ میرے آقا اسلام فرماندے نے اتق اللہ واصبری، اتق اللہ واسبری۔ آقا اسلام کولو دی ننگ دینے، اے قبر تے رون والی اماں، میرے آقا اینو کہہ رہے نے اللہ کولو ڈر جاتے صبر کر جا۔ اے بی بی نے اے نہیں ویکھیا مینو آکھن والا کون ہے، اے نہیں ویکھیا مینو کہن والی کیڑی ذات ہے۔ اللہ اکبر۔ تے بی بی ہے دکھ وچ بندہ ہوئے، اوے دکھ وچ بندہ پریشانی وچ ہوئے تے بندے نو نہیں پتا لگدا اے بولن والا کون ہے تے کہن والا کون ہے۔ بندہ اپنے غم سے گفتگو کر لیندا ہے، اللہ اکبر، انہوں نہ پتا لگا۔ آقا اسلام نے اے جملے کہ اتق اللہ واصبری، اللہ کو ڈر جاتے صبر کر جا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اس عورت نو جڑی قبر تے بیٹھ کے روندی جا رہی ہے، ہائے قبر دا سراہنا پڑیا ہے تے روندی جاندی ہے تے نے زبان حال نال جواب دے دیتا ہے، آندی ہے کہن والیا اگر تیرا کوئی مریا ہوندا تینو نعوذ باللہ پتا ہوندا۔ اینے بات کہہ دیتی، ان تھوڑی دیر گزر دی ہے، ایک دوسرا رائی مسافر آ کے آندا ہے، آمدانی بی بی تینو نہیں پتا اے دو لفاظ کنو کہہ دیتے نے۔ او دوستا کڈی وڈی گل ہے، اللہ میری توبہ۔ آج آپ ذرا تصور کر کے تے ویکھنا، آج اللہ اکبر اسی تے وٹا مارن نو تیار ہو جانے آ، اونوں تے اوتھے نپن نو تیار ہو جانے آ، او دے تے تانو تشریح کرن واسطے تیار ہو جانے آ۔ آقا نے او دی بات دا کوئی جواب نہیں دیتا، او نے آکھیا تیرا کوئی مریا ہوندا تے تینوں پتہ ہوندا۔ میرے آقا علیہ السلام نکل جاندے نے، پچھو آن والے نے آکھیا بی بی کیڑا غضب کر لے آئی، کیڑی گل کر لیا، اے جڑے تینوں کہہ رہے سن اے آقا دے اے تے میرے تے تواڈے محبوب پیغمبر سن، اے تے آقا اسلام سن۔ تے بی بی پریشان ہو جاندی ہے تے آقا اسلام دے کول جلدی نال پہنچ جاندی ہے، آندی ہے سونیا میں تانوں نہیں ویکھیا، میں تانوں نہیں سی ویکھیا۔ تے آقا فرماندے نے بی بی کی ہویا تو مینوں نہیں ویکھیا، پر جڑی بات میں تینوں کہی سی حق کہی سی، آندی ہے سونیا نبیا ہن میں صبر کر تے آقا فرماندے نے صبر اوہی ہوندا جڑا موقع تے ہووے، بعد چوں صبر دا کوئی فائدہ نہیں ہوندا۔ او دوستا پتہ اے لگدا پیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگاں دیاں سخت گفتگوواں سنیاں بھی نے تے آقا نے برداشت بھی کیتیاں نے، اور تاں تے رب ذوالجلال نے میرے آقا نو مقام عطا فرما دیتا ہے۔
اس واسطے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت برداشت کرنا ہے۔ میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک آن والا آ جاندا ہے، آ کے آندا سونیا نبیاں میرا دل کردا میں زنا کر لواں۔ اج کوئی بندہ اٹھے آ کے تے ساڈے تے برداشت اندر گل نہیں رہندی۔ ایک ہو جا بندہ برائی دی دعوت منگدا پیا، برائی دی اجازت منگدا پیا، میرے آقا علیہ السلام دے کول بیٹھا ہے تے صحابہ ویکھ کے حیران ہو جاندے نے، صحابہ پریشان ہو جاندے نے، کیسا بندہ ہے آقا کول برائی دی اجازت طلب کردا جا رہا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو چپ کرایا ہے۔ میرے آقا فرماندے نے بیٹھ جانا، میرے آقا فرماندے نے کی چاہنے آندا سونیا نبیا میرا دل کردا ہے میں زنا کر لواں۔ میرے آقا اسلام فرماندے نے اچھا بیٹھ جا میری گفتگو تے سننا۔ میرے آقا فرماندے نے او آن والیا میرے صحابیاں مینوں اے تے دس جیڑا کم تو کسے نال کرنا ہے تو اگر تو دس تے صحیح نہ او تو برداشت کرے گا، اے کوئی کم تیری ماں نال ہو جائے تے صحابی آن والا آمدہ سونیا نبیاں اے کیویں ہو سکدا ہے کوئی میری ماں نال زنا کر لے، میں اس بات نو برداشت نہیں کر سکدا۔ تے آقا فرماندے نے سونیا جے تو برداشت نہیں کر سکدا تے جدے نال تو اجازت مانگ رہا او بھی کسے دی ماں ہو سکدی ہے۔ اللہ اکبر۔ آقا نے او دوستان گرم لہجہ استعمال نہیں کیتا، اللہ نے میرے آقا نے محبت دا انداز اختیار کیتا ہے۔ تے آقا نے پھر پوچھیا مینوں دس تے صحیح نا اگر جناب تیری بیوی دے نال اگر کوئی برائی دا ارادہ کرے آیا تو برداشت کرے گا کہ نہیں کرے گا؟ آندا سونیا نبیا میں اونوں برداشت نہیں کراں گا۔ آقا نے پھر فرمایا ہو سکتا ہے جو تو جد نہ کرنا ہے اے برائی کرنی ہو کسے دی بیوی ہوئے۔ آقا نے پھر فرمایا او دستے صحیح نہ میرے کو اجازت منگن والے اگر اے کام جیڑا تو کہنا ہے اگر تیری ہمشیرہ نل ہو جاوے تو برداشت کرنا ہے کہ نہیں؟ آندہ سونیا نبیہ حتیٰ کہ حدیث اندر آقا نے فرمایا پھوپھی تائی چاچی فرمایا تو پسند کرنے کہ نہیں پسند کردا؟ آقا آندہ سونیا نبیہ میں نہیں پسند کرانگا۔ اللہ میری توبہ او دو صدرہ غور تے کرنا میرے آقا اسلام نے محبت دا دائرہ بڑھا دیتا ہے، محبت آقا نے نشاور فرما دیتی ہے۔ ادھر میرے آقا نے بڑے پیار نہ گل سمجھائی ہے تے صحابی آمد ہے سونیا نبیہ میرے دل اندر خواہش پیدا ہوئی سی بس میں تواڈے سامنے ذکر کیتا پر اس عمل دا میں اللہ سامنے معافی مانگنا میں زنا دے بارے سوچاں گا بھی نہیں۔ اللہ اکبر۔ او دوستان صحابی اللہ اکبر صحابی آمدے نے پھر اسا زندگی چے ویکھیا کہ اس بندے نے اس بارے کدی کوئی راہ بھی اختیار نہیں کیتا اور پوری زندگی انجو نے اللہ اکبر اچھی گزاری ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو ساری گفتگو فرما دیتی ہے تے میرے آقا علیہ السلام نے او دے سر تے ہاتھ رکھے ہے تے میرے آقا علیہ السلام نے دعا کر دیتی ہے۔ آقا فرماندے نے اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ۔ میرے آقا نے دعا فرما دیتی ہے، اللہ نے اللہ فرمان اللہ دے نبی فرماندے نے اے اللہ اس میرے صحابی نو معاف فرما دے، اللہ اے دے دل نو پاک کر دے۔ او ویکھتے صحیح نہ کیڑا نبی ہے جیڑا برداشت کر رہا ہے تے نرمی دے نال او دے واسطے دعا بھی کر رہا ہے۔ اللہ اکبر۔ میں پھر کیوں نہ کہا میرے نبی دی سیرت کی ہے والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔
میرے آقا علیہ السلام تشریف فرمانے اللہ اکبر صحابہ دا جم کٹا لگا ہے تے ایک بندہ پینڈو آیا آ کے مسجد دے سین اندر جتھے ٹوٹیاں آئے تے جب ٹوٹیاں دروازے جتھے صحابہ بندے وضو کر دے اس جگہ تے آ کے انہیں پیشاب کرنا شروع کر دیتا صحابہ نے ویکھیا تے پریشان ہو گئے اللہ اکبر دوسرا غور تے کرنا آج تے ماشاءاللہ کئیاں بندیاں نو پتہ نہیں لگدا اللہ میری توبہ انہوں نے پتہ ہی نہیں لگدا کہ قبلے رخ منہ کر کے اسی پیشاب خانہ کرتے جا رہے ہیں اور دعا کرو اللہ سمجھ عطا فرما دے تے کئیاں بیچارے جو دیواراں تے لے کے لاتا ہے تے ادھر منہ نہ کریا کرو بس ایک میں سمجھنا کہ دین دی اللہ اکبر کمی ہے اللہ ذوالجلال دی قسم ہے اگر بندہ دین وال آئے تے اللہ سارے رستیاں دا آسانیاں پیدا کر دیندے نے پر دین دی کمی ہے نا ایسے واسطے برداشت ساڈے چ ختم ہو گئی اللہ اکبر نہ سانو اچھائی دا پتا نہ پلیتی تے پاکی دی کوئی سانو شناخت رہ گئی اللہ اکبر او تے بدو سی اللہ اکبر انہوں نہ پتا چلیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہیں اجے کلمہ نہیں سی پڑھیا اللہ اکبر نہ انہوں پتا اج تے مسلمان ماشاءاللہ او کھلو کے پیشاب کرتے جا رہے نے او لیندے منہ کر کے اللہ میری توبہ قبلے دی حرمتی کرتے جا رہے نے پر ویکھتے صحیح نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس بدو نو کس انداز نہ سمجھایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول انج آقا تشریف فرمانے تے سامنے آ کے پیشاب کرن لگ پیا صحابہ نے ویکھیا تے مارن اٹھے نے اللہ اکبر تے میرے آقا السلام نے اپنے صحابہ نو بٹھا لیا تے میرے آقا السلام فرماندے نے نہ روکیا جے اگر انہیں اپنی حاجت نو پوریا نہ کیتا ہو سکتا ہے اینو کوئی بیماری لاحق ہو جائے تے میں رب نو کل جواب کی دیاں گا اور دوستا میرے نبی نے کنا برداشت کیتا ہے اوے بندہ ایک آیا اندر نبی دی مسیح او بندہ ایک آیا اندر نبی دی مسیح او جگہ پیشاب کی او جگہ ہو گئی پلیت او مارن اٹھے صحابہ کیڑا اے بد نصیب حکم پیغمبر کیتا ایک ڈول پانی لیاؤ حکم پیغمبر کیتا ایک ڈول پانی لے آؤ اور جس جگہ اس پیشاب کیتا اس تے بہاؤ نالے اس پینڈو تائیں میرے کول بلاؤ نال محبت سونے گوڈے نال بالیا میرے آقا علیہ السلام دی سیرت بڑی پیاری ہے اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اگر زندگی ویکھے تے صحیح نا اللہ ذوالجلال دی قسم ہے بندے دا انجی دل صاف ہو جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام ہائے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جس موقع تے بھی اگر کوئی مظاہرہ کیتا ہے تے آقا نے نرمی دا مظاہرہ کیتا ہے برداشت دا مظاہرہ کیتا ہے اور دعا کرے کرو اللہ سانو بھی برداشت پرنگ کرن دی اللہ توفیق عطا فرما دے اللہ اکبر او معاف کریا کرو در گزر کریا کرو برداشت کریا کرو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک بندہ لوگاں نو قرض دیا کردا سی امیر بندہ سی لوگ مجبور ویندا اگر کوئی مجبور لوگ اودے کول آ جاندے تے آ کے اودے کول قرضے دا طلب کردے تے او بندہ قرضہ دے دیندا حتیٰ کہ بات مجبور ایسے بندے بھی ہوندے کہ وہ قرض واپس نہیں سن کر سکتے اللہ اکبر ہون بھی کئیاں دے بندے او کئی بندے خیرو میری ہوندے نے خیری تے پھر بھی وہ قرض ادا نہیں کرتے حالانکہ کر مال بے شمار ہوندا ہے اللہ اکبر اور لوگ جناب گلیاں تے اے دروازے تے تکے کھاندے پھردے نے او قرض لے کے ہن واپس نہیں کردے پر جڑا کوئی ماڑا ہوئے ویکھ لیا کرو اگر اونوں معاف کر دو گے تو دا اجر بڑا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے لوگاں نو قرض دتا کردا سی حتیٰ کہ جیڑا بندہ قرض واپس نہیں سی کر سکدا کسے مجبوری دی تحت یا او دے کول پیسے نہیں ہو سکے اون دے کول معاملہ بن نہیں سکیا او ایسے نے کہ اے بندہ مینوں قرض واپس نہیں دے سکدا تے اے بندہ اس بات نو برداشت کردا اس عزم نو معاف کر دیندا آندا میں برداشت کیتا ہی جا تو نہیں دیتا میں اللہ واسطے معاف کر دیتا ہی میرے آقا اسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میرے آقا فرماندے نے اللہ نے بھی حکم جاری فرما دیتا آقا فرماندے نے اے بندہ اللہ دے سامنے پیش ہویا نا تے اللہ فرماندے نے اے میرے فرشتیو اے نو معاف کر دیو اللہ ان دی کی وجہ ہے اللہ فرماندے نے میرے فرشتیو اے میرے بندیاں نو دنیا تے اونا دیاں مجبوریاں نو ویکھ کے درگزر کر دیندا سی اونا نو برداشت کر کے معاف کر دیندا سی اج مینوں رب کنے کہنا میں اپنے بندے نو معاف نہ کر دیا ویکھ لو معاف کرو گے برداشت کرو گے تے رب بھی معاف کر دے گا اس واسطے آنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پوری زندگی برداشت سے مبنی ہے میرے آقا اسلام دے کولے کان والا آ جاندا ہے آکھی آندا سونیا مینوں کلمہ پڑھا دیو میرے آقا اسلام نے آگے آقا دے قریب بیٹھا ہے تے نالے پوچھ دے پیا سونیا مینوں اے تے دسو نا اگر کوئی کافر ہووے انہوں اسلام قبول کراؤ گے کہ نہیں سونیا چاہے کوئی قاتلی ہووے انہوں اسلام قبول کراؤ گے کہ نہیں اے کوئی قاتل ہووے دا گناہ معاف ہووے گا کہ نہیں میرے آقا اسلام نے جدو ایک گلاں سنیاں نا تے آقا نے اپنا چہرہ نوتا اٹھایا ہے تے آقا نے کی ویکھیا ہے آقا ویکھے تے پریشان ہو جاندے نے آقا نے کی ویکھیا اے تے او بندہ ہے جن نے میرے چاچا حمزہ دے رضی اللہ تعالی عنہ ہائے میرے چاچا دی لاش دا جن نے مسلا کر دیتا اے تے او بندہ ہے جن نے میرے چاچا دے کان بھی کٹ دیتے ہائے جن نے میرے چاچا دا ناک بھی کٹ دیتا اللہ اکبر کلیجہ بھی کھڑیا گیا چبایا بھی گیا اینے تے میرے چاچے دی لاش دا کیما کر دیتا میرے آقا نے سامنے ویکھیا او دوستا برداشت ویکھو میرے نبی دی میرے آقا الصلوۃ والسلام نے جو چہرہ ویکھیا ہے تے آقا نے ایک گلاں بھی دیاں سن لیاں نے آقا فرماندے نے ہاں او تو کتے ویشی تے نہیں اوندا سونیا ہاں اوئی میں ظالماں جن نے تواڈے چاچے دی لاش دا مسلا بنا دیتا سی اللہ اکبر تے آقا فرماندے نے چل آئی گئی ہیں تے پھر کلمہ پڑھ کے مسلمان ہو جا تے آقا کلمہ پڑھا دیندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ میرے آقا نے کلمہ پڑھایا مسلمان ہو جاندہ ہے برداشت دی میرے آقا نے انتہا کر دیتی ہے میرے آقا فرماندے نے ویشی اگر تو کلمہ پڑھی لیا مسلمان ہو گیا ہے بس میں تینوں انی بات کرانگا جدو مجلس سے بیٹھا ہوئے تے میرے سامنے نہ بیعا کر جدو مجلس سے بیٹھا ہوئے تے میرے سامنے نہ بیعا کر ان دی وجہ ہے کہ مینوں اپنا چاچا حمزہ یاد آ جاندا ہے او دوستو اتنے برداشت میرے آقا نے برداشت دا مظاہرہ فرما دیتا ہائے قاتل نو کلمہ بھی پڑھایا تے میرے آقا فرماندے نے بس اے وے کہ مینوں میرا چاچا یاد آ جاندا ہے او دوستا تائیں تے قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے وَمَنْ أَحْسَنُ آنا رب قرآن اندر اعلان فرما رہے ہیں وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ
मुस्लिमीन वला तस्तविल हसनातु वला तस्तविल हसनातु वला सय्यातु। अल्लाह फरमा रहे ने लोगो ओ नेकी ते बुराई बराबर हो सकदी, ओ धुप ते छां बराबर नहीं हो सकदी, ओ खुशकी ते तरी बराबर नहीं हो सकदी, ओ रात दिन बराबर नहीं हो सकदे। इंज अल्लाह फरमांदे ने एक जगह ते अन्ना ते सदाका बराबर नहीं हो सकदे। इंज रब फरमांदे ने नेकी ते बुराई बराबर नहीं हो सकते। ते अल्लाह फरमांदे ने ए फरमाया इदफा बिल्लती हिया अहसन फइज़ल्लज़ी बैनका व बैनहु। अल्लाह फरमांदे ने अगर कोई दुश्मन तेरा सामने को तेरा दुश्मन है, अगर तू ओ दिन अच्छा सलूक करना है, मजीद अच्छा सलूक करना है, कुरान दी आयत है। अल्लाह फरमांदे ने नेकी ते बुराई बराबर नहीं हो सकती। अगर तू अपने दुश्मन दे नाल अच्छा सलूक करना है, मजीद अच्छा सलूक करना है, ते अल्लाह फरमांदे ने अदावतुन का अन्नहु वलियुन हमीम। इस काम करन दी वजह तो तू अपना करीबी दोस्त बना लेगा, यानी कि तेरा दुश्मन भी तेरा सज्जन बन जाएगा। इस वास्ते अपनी जिंदगी दे अंदर बर्दाश्त पैदा कर ले। अज साडे घरां दे अंदर जनाब मामले क्यों खराब होंदे जा रहे ने। अज नू अपनी सस वास्ते तवीज करांदी फिरदी है। ए जनाब मेरी सस मैनू गल्लां करदी है, और मैं ते कहांगा मेरी भैने अपनी बात ते अपनी जबान ते भी कंट्रोल दे, अपनी सस दियां बातों से भी बर्दाश्त कर जा। अल्लाह अकबर। और असल बात ही है वे और नबी दी पूरी जिंदगी बर्दाश्त दे दरमियान जनाब इर्द गिर्द घूमती है। अगर इंसान बर्दाश्त करता है, अगर खामद अपनी बीवी नू बर्दाश्त करता है, किसी गुफ्तगू ते ओनू दर्द गुजर करते, बीवी नू भी चाहिए अपने खामद दी किसी कमी नू वेंदी है ओनू बर्दाश्त किसी तरीके ना कर ले, ताकि घर अंदर सुकून पैदा हो जाए। पर असल वजह है साडे अंदर बर्दाश्त खत्म हो गई। और दुआ करो अल्लाह साडे दिलों दे अंदर बर्दाश्त पैदा कर दे। असी ते किसी नू माफ करना चाहते ही नहीं, असी ते माफ कर सकते ही नहीं, साडे ते हालात ही इंज दे बन गए ने। अल्लाह मेरी तौबा। आज जनाब अपने भैन जेड़ी है अपने वीर दे नाल नाराज है, ओनू बर्दाश्त नहीं कर दिया। अगर अल्लाह ने किसी नू और दोस्तों का गौर ते करना, रब अपने कुरान अंदर ऐलान फरमा रहे ने ज़ालिका फज़लुल्लाहि युती मन यशाउ। अल्लाह फरमांदे ने जिन्नू चावा मैं इज्जत अता कर दिया, जिन्नू चावा मैं जलील और रिसवा कर दिया। अगर सारी दुनिया दे मिलके अगर किसी जलील कलंजार रब्बे काबा दी कसम है कोई किसी नू जलील नहीं कर सकता। अगर सारी दुनिया दे लोग मिलके किसी नू इज्जत देना चाह, रब्बे काबा दी कसम है कोई किसी नू इज्जत नहीं दे सकता। मैं फिर क्यों ना कहा अगर किसी नू रब ने इज्जत दी है फिर बर्दाश्त कर। अगर रब्बे जुलजलाल ने किसी नू मुकाम दिता है बर्दाश्त कर। अगर रब ने किसी नू रिज़्क़ दिता है तो बर्दाश्त कर। अगर किसी नू रब ने सेहत दी है बर्दाश्त कर। अगर रब ने किसी नू इल्म दिता है तो बर्दाश्त कर, क्योंकि देने वाला मेरा खुदा है। देने वाला कौन है? बर्दाश्त करना तेरा कम है। रब अजमता भी अता कर देगा, रब इज्जता भी अता कर देगा। आज किसी वीर को माल बहुता आ गया तो दूसरा भाई बर्दाश्त नहीं करता पिया। अल्लाह अकबर। हमसाए नू बर्दाश्त नहीं करन दिया। अल्लाह मेरी तौबा। ओ बाप अपने बेटे नू बर्दाश्त नहीं कर रहा, ओ दोवें सकियां भैनां अपनियां भैनां नू बर्दाश्त नहीं कर रही, ओ सांडू नू बर्दाश्त नहीं करता,
او چاچا بھتیجے نو برداشت نہیں کردا، رب کعبہ دی قسم ہے او دنیا دے اوتے آخر چلے ہی جانا ہے، او کی دنیا دے اوتے آ کے او زندگی دا ایک پھیرا ہے آیا کہ دنیا دے اوتے آ کے او بغض لے کے حسد لے کے کینہ لے کے قبراں چ دفن ہو جانا ہے، یا میرے آقا دی سیرت نو اپنا کے اپنی دنیا دا سوار جانی ہے، اپنی آخرت بہتر بنا جانی ہے۔ اس واسطے اگر کسے معاملے دے اندر تو ہے اپنے جناب برداشت پیدا کرنا تیرا کام ہے، انشاءاللہ رب عزت عطا فرما دے گا۔ میرے آقا دی زندگی پوری سیرت میرے آقا دی بھری پئی ہے، رب دا قرآن اللہ دے نبی دا فرمان میرے آقا دی پوری زندگی اللہ اکبر سیرت نے پڑھے ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہر جگہ تے برداشت دا مظاہرہ بھی فرمایا اور اپنی امت والے نو اسے بات دا سبق دیتا ہے۔ او اپنے دل اندر عزم پیدا کر لو، اگر کوئی بندہ کوئی پریشان اس وجہ تو او دوستاں اصل وجہ یہ وے اسی ٹینشن کیوں لینے اللہ اکبر اسی در گزر نہیں کرتے، سانو پریشانیاں کیوں دیاں نے ساڈی وجہ تو کوئی بندہ پریشان ہوندا ہے، جاؤ اپنے دل دے اندر گناہگار دی بات نو نوٹ کر کے لے جائے، اگر تو کسی نو پریشان کرنا ہے تے تینو پریشانی آندی ہے، اگر تو نہیں کرے گا نہیں آئے گی، ان دی وجہ ہے وے اگر تو کسی نو معاف کرے گا آسمان تے بیٹھن والا خدا بھی تینو معاف کر دے گا۔ اس واسطے اگر چاہنا ہے میری زندگی اللہ اکبر آسانی اندر گزر جائے، آخرت اندر آسانی اندر گزر جائے، پھر برداشت والی زندگی بنا۔